اللهم نور قلوبنا بالحسین وزین اخلاقنا بالحسین اللهم زد فی علمنا بالحسین وبارک فی رزقنا بالحسین اللهم اقضِ حوائجنا بالحسین اللهم اغفر ذنوبنا بالحسین اللهم تقبل منا اعمالنا واعضاءنا ودماءنا بالحسین اللہم اجل ظہور امام زماننا بالحسین علیہ السلام اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد عظیم عبادت دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھ باریان معاونین منتظمین دے تکمیل مقاصد اور اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بھی بلند صلوات برائے ظہور و سلام دیوارے سے کائنات منتقم میں خون سعادات امام زمانہ سرکار بلند ترین صلوات پڑھ اعوذ باللہ من الرجس النجس الخبیث المخبث الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتداء صلوات الحمدللہ والصلاة علی فقد قال المنان في الفرقان وقوله الحق بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صلوات صاحبان نظر و ایمان خداوند حنان و منان و دیان و مستعان دے دربارش دعائے کہ ساری کائنات نو کن آگ کے بڑھاون اللہ پروردگار کائنات دے بڑھن تو پہلے کائنات دی تمام تر کیفیات دا عالم اور علیم خدا زمین دے اندر اندھے اور نابینا کیڑیاں نو رزق عطا کرن اللہ پروردگار سمندر دی گہرائی بے زبان مخلوق دی فریاد نو سن لین والا خالق تیز طوفاناں دے وچ درختاں دیاں نرم شاخاں تے ستے ہوئے پرندیاں نو نہ ڈھان دین والا پروردگار مقصد تخلیق کائنات چہار دا معصومین علیہ السلام دی عزت و عظمت دے صدقے تواڈی میری بانیان دی کلیل دی عبادت اپنے عظیم دربار وچ قبول فرمائے سجدنے آزادار گھر بار چھوڑ کے خانوادے تطہیر دے تاج محل وچ کائنات دے وارثاں دا ذکر قرآن سمجھ کے سنن آئو شالا اہل بیت اطہار دے صدقے اپنی اپنی جھولیاں بھر کے لے چاہو مالک اپنی معرفت انبیاء و مرسلین دی معرفت شہداء و صدیقین دی معرفت آئمہ طاہرین دی معرفت بالخصوص امام زمانہ سرکار دی سانو معرفت نصیب فرمائے اور سانو بادشاہ دے لشکر شامل و شمار فرمائے ساریاں دعاواں دی قبولیت واسطے اپنے مزاج اور عقیدے دے مطابق لائے کے صلوات گھرانے تے بلند صلوات پڑھو اجازت دے جی میں گل شروع کراں کھیوی علی دے زیرے خوش مندانہ لوگوں سمرد ذات مالک نے سامنے قدوس نے اللہ کل شائن قدیر نے بہت چنگا کیتے ہیں بڑی مہربانی جڑے پیچھے ہور بھی ٹور سکتے ہو نوٹے سکتے ہو مہربانی کر کے قریب قریب آ جاؤ جو تسا میری عزت رکھی ہے چنگا دیاڑا ہے میں تواڈے واسطے دعا کروں گا مالک تواڈی عزت وقار بلند کرے گا چنگی گل سن لینا من لینا عظیم انسان دا شیوا ہے تے تسا اس عظیم نو منن والے ہو جس نے تانوں اس گل دا سبق دتا ہے بہت شکر محمد محمود اپنے محبوب نو مخاطب کیتا ہے میرا حبیب میرا سونا تو 23 سال کیتی ہے تبلیغ مکہ تبلیغ کیتی مدینہ تبلیغ کیتی طائف تبلیغ کیتی میرا سونا شیب ابی طالب پتے کھادے طائف دیا پہاڑیاں پتھر جھلے بڑیاں مشکلہ برداشت کیتیاں بڑی تکالیف اٹھائیاں بھیڑے بھیڑے بندیاں دیا گلاں سننیاں بہ گئیاں
तुहाडे तो सियाणे बंदे जहान ते नहीं रहिंदे भेड़े भेड़े बंदियां दीयां गल्लां सुननियां पै गईयां 23 साल तो कीता है काम मेरी तौहीद दा अपने रिसालत दा ते मेरा सोना कोई आजिर तो बनता है ना हुण महबूब महबूब नूं कहदा मालिक दुनिया दा मंगा ते उन्हां तों मंगा जेड़े हर वेले मंगदे ने ते मालिक मैं दुनिया दी केड़ी शै मंगा पहाड़ तो मैं आख्या सोने दा हो जाते हो जाता है दरख्त नूं बुलावा तो टुर के आ जाता है जिन्नो इंस मेरे ताबे ने कायनात मेरी ताबे ते अगर दीन दी कोई शै मंगनी है तो दीन ते लोग अमल करदे जन्नत दी खातिर जिन्हों तो जन्नत दा सरदार बनाया एक मेरे सज्जे मोढे ते होंदा है तुहाडी जिंदगी है आ बात ते शाद रहो दुआ मेरे खब्बे मोढे ते होंदा है जिसनों खातून ने जन्नत बनाया वो मेरी बेटी है ते मालिक मैं किवें मंगा केशा मंगा ओ प्यादा नहीं मैं प्यादा अपनी उम्मत नो कुल्ला असअलुकुम अलैहि अजरन इल्ला अल-मवद्दत फिल कुर्बा अपनी उम्मत नो 23 साल मैं कीती है तबलीग 23 सालां दे विच तुहां ला इलाहा इल्लल्लाह पढ़ाया मुहम्मद रसूलुल्लाह पढ़ाया अली वलीउल्लाह पढ़ाया अरकान नमाज दसे मनासिक हज दसे निसाब ज़कात दसे मसारे पे खुम्स दसे उठण दे बहन दे तरीके दसे सफर दे जागण दे सलीके दसे मरण दे जीवन दी रस्मां समझाइया 23 साल मैं अरबी दरिया नूं इंसान बनाया इंसानां नूं मुसलमान बनाया मुसलमान नूं मोमिन बनाया मोमिन नूं कामिल बनाया फिर मोमिन कामिल दी तकसीम कीती कोई सलमान बनया कोई मिकदाद बनया थोड़ी जिंदगी है आ बात साध रहो मैं जो 23 साल तबलीग कीती है उस मैनूं आख्या ते मंगदा पिया के मंग रिया कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्ला अल-मवद्दत फिल कुर्बा 23 साल दी तबलीग दा अजर सिर्फ ये मंगदा जो मेरे कुर्बा दे नाल मवद्दत करनी है कुछ समझ आ रही मेरी गुजारिश मजलिस आजाद है एक आद भी अजर रिसालत है जिसके नाम मोहब्बत मवद्दत बिला खुल्लत अकीदत अच्छा बड़ी मजेदार गल है अल्लाह साडे कोल इश्क नहीं मंगया मोहब्बत से कैप्स होंदे ना मोहब्बत बिला खुल्लत अकीदत मवद्दत इश्क इश्क सब तो दिस मंगया क्योंकि उन्हें पता ही उस मंजिल मेयार ते सब पहुंच नहीं सकते जिहड़ा इश्क की मंजिल तक पहुंचता है उस अल्लाह कुरान में कहता है या अय्युहा नफ्सुल मुतमइन्ना इरजी इला रब्बिका राज़ियतन मर्ज़िया ओ नफ्स मुतमइन्ना हुसैन मैं राज़िया तू राज़ी हो ते वापस आ जा वाह माशाअल्लाह अब बात सुभान अल्लाह अहले बैत की मोहब्बत नसीब रहे मवद्दत मंगी आज रिसालत की है मवद्दत अहले बैत जेड़ा जेड़ा खत्मुल मुरसलीन एक गल मेरी याद रहे बल्कि इस गल ते एक बंदे अमल कीता मजलिस की कीमत हो गई आम खत्म दे विच ना जिदा खत्म कुलखानी हुंदी रस्मन हर मौलवी एक आयत जरूर पढ़ता है एक आयत केड़ी मा कान मुहम्मदुन नबा अहद मिन रिजाल सलवात पढ़ो बाबा से बुलंद जो बादशाह जी आयत पढ़ी जाती है ना शिया भी दरूद पढ़ते हैं अहले सुन्नत भी अपनी अकीदत का इजहार करते हैं क्यों जदर भी हजूर का असल ना चाया जाता है ना सुनने वाले ते सलवात वाजिब होती है बाद फुकहा ने कि बंदा नमाज पढ़ रहा है ना नमाज खड़ा है ते नाम वाले बंदे हजूर का असल नाम चाया है उस दे विच नमाज ते वाजिब नमाज दे विच वाजिब है कि हजूर ते दरूद पढ़े इस वास्ते मैं मिंबर ते अरकाब चैना क्यों मतलब कोई दरूद न पढ़े हजूर दे नाम ते मैं गुनाहगार करने नहीं आया जदों भी कोई हजूर दा नाम चाहे भावे दिल विच पढ़ो मेरी गल दी समझ आई नहीं माशाअल्लाह मजलिस का मतलब है कई गल समझ आ भावे दिल विच पढ़ो हजूर दे नाम मुबारक ते दरूद पढ़ना वाजिब है जेड़ा जेड़ा बंदा सरकार दा उम्मती उस ते आजिर रिसालत वाजिब है अगर नूह उम्मती है तो आजिर रिसालत वाजिब है इब्राहीम उम्मती है तो आजिर रिसालत वाजिब है मैं कसम जाके आना कोई बंदा अपने अमाल दे बलबूते ते जन्नत नहीं जा सकता जब तक उसका
فضل شامل نہ ہوئے اہل بیت دی محبت شامل نہ ہو کیونکہ وہ اجر رسالت بندہ سوٹ لے درزی تو سوائے سلائی نہ دے رہے وہ سوٹ پا کے نماز پڑھے تو نماز باتے لے تھوڑے جب بولو نا بلا میرے خیال تھک کے بیٹھے ہو بندہ وہ سوٹ پا کے نماز پڑھے تو نماز محترم باتے لے بندہ نبی مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار تو دین سکھے کہ آجر رسالت نہ دے نماز پڑھسی تاں باتے لے روزہ رکھسی تاں باتے لے اے مجلس ازادہ انعقاد اے جلوس عزاداری سبیلہ لنگر ریاض یہ سارا اجر رسالت ہے کیونکہ مودت و محبت تقاضا ہے جس دی نال محبت کی جائے اس دی خوشی خوش اس دی دکھ دکھی کوئی سنی ہے کوئی شیعہ ہے ہر بندہ اپنے بیار و مزاج دی اجر رسالت ادا کر رہے ہیں میں بھی دا محرم دی وچ بھی نا تے آج بھی چلہ والے دیں بھائی عمران شاہ جی ہر سال پچھلے سال نالوں سبیلہ بھی زیادہ ہوندیاں نے لنگر بھی زیادہ ہوندہ کہ یہ نہیں میں صرف شیعہ نہیں سارے حسینی تھوڑی زندگی ہوئے سارے حسینی اچھا میں کارت پہ کہ سبیلہ لے لڑکیاں لو بڑے غور نہ رہے دا کچھ ایسے چہرے نظر آتے ہیں میں سوچ رہا اگر انہاں دے کو لوگ گھر بیٹھے ہیں انہاں دا باپ ہی پانی منگے تو شاید پہلی باری نہ دے سے اب معلوم ہے بھئی شاید پہلی دفعہ نہ دے سے اتجاگ چاہ کے گلاس چاہ کے مٹا کر کے گڑیاں روک کے سکوٹر روک کے رکشے روک کے کارا روک کے پیدل بندن روک کے مٹا کر کے آدھے تینوں پیاس نہیں بھی صحیح نہ اٹھا پیلا حسین دینا تھے تینوں پیاس نہیں بھی نہ اٹھا پیلا حسین دینا تھے کیوں سدشیہ بھائیو اور کردار و عمل دنال ثابت کر رہا سمانے نو گواہ بنا کے سمانے آلیوں دیکھ لو ساڑھا تعلق پانی بند کرنے والے نال نہیں یا دوئے لفظہ جو آگے رہا ہے کہ ساڑھا تعلق حسین نال ہے یزید نال نہیں مجلس ازادہ انعقاد بھی اجر رسالت تسی گھر بار چھوڑ کے جو آیا تسی دیکھیا میں قسم جا کے اندر میں ڈھیر سارا سفر کر کے آیا میں روڈا دے دیکھیا شاید وہ بیبیاں کڈی اپنے گھر دسیا نے چنہ ٹوڑی ہو سکتے جڑیاں روڈا دے امام حسین دی وجہ تک دل رون دی اگر میں جلدی نہ ہویا میں ممبر پہ کھلا قسم جا کے اندر میرا دل لگ دی میں اس قافلے دے نال ٹورا کیوں ٹور رہے ہیں اس زمانے اندر سندتے ہیں کربلا جنگ نہ یوہی ظلم ہویا اور سنی شیعہ بھائیو جدہ نہیں گھروں نکلیا کر یہ نہیں سوچنا کہ فلان ذاکر خطیب باعث مقرر نسونا نہیں یہ سوچ کے آنا ہے کہ میرے یہ لمحات پاک خاندان واسطے وقت ہے اور کوشش کرنی ہے بہر کھڑا ہو کے ایتے ہوتے گپا مار کے نہیں ٹور جانا جی گھر بار چھوڑ کے آیا ہے اتھے باہر دا ثواب زیادہ ہے اتھے تیرے نال ملائکہ باندھن عزاداری بھی اجر رسالت ہے بشارتے کہ عزاداری وہ ہوئے جنہی چوتھا نو پسند ہوئے میں شب و روز پڑھتا اور اپنے ساری زندگی دن نچوڑ ایک گل پیش کرنا چاہ رہا ہوں ایک کام یعنی سلطان الانبیاء سرکار کو چھوڑ کے 1,24,000 نبیاں اتنے لوگ نہیں بخشامنے جتنے اکل امام حسین کی وجہ تو بخشے جانے کیا امام حسین نے کربلا کے میدان ایک قربانی نماز بچان واسطے دیتی ہے نماز جو بھی پڑھتے ہیں حسین کو مارے رہے امام حسین کی قربانی جنگ نہیں جنگ ہوئے تو 9 لاکھ کے مقابلے 2-3 لاکھ تو ہوندہ ہے نا یہ جنگ نہیں یہ قربانی یہ کیسار ہے جو حسین کی فوج میں بیگنا اگر چھوٹے تو اتالے پاس رکھ سے سب تو چھوٹا 6 مہینے دا سب تو بڑا 120 سال دا داڑی تے خطاب لا کے کمر بن کے حسین کی محبت جوان ہے بقائے دین بھی امام حسین کی قربانی اور امت مسلمات احسان عظیم ہے
امام حسین نے یہ قربانی کیوں؟ تاریخ کتاباں پڑھ کے دیکھو، کوئی صرف مجلس کرا کے بخشیا جائے گا، کوئی مجلس سن کے بخشیا جائے گا، کوئی سیدھے ہاتھ مار کے بخشیا جائے گا، کوئی ماپیاں نو پانی پیوا کے بخشیا جائے گا، کوئی ماتم کر کے بخشیا جائے گا۔ حسین بادشاہ کی وجہ تو اتنے لوگ بخشے جائیں گے جتنے باقی نبی اندیاں امتیں نہیں بخشی سکی۔ میرے کو ایک روایت حدیث موجود ہے، کتاب دا نام انسائیکلوپیڈیا آف امام حسین، انگلش کتاب ہے۔ اس سے ایک حدیث ہے، ایک دہاڑے میری گل تو چنگی تو لگتی پئی ہے، میں ایک فکر پیش کر رہا ہوں۔ ایک دہاڑے اللہ کے رسول دے ایک صحابی آ کے دست بستہ گزارش کی تھی، سرکار میرے گھر کھانے واسطے تشریف لایا ہو، بادشاہ فرمایا تیری دعوت قبول ہے، میں آ جاؤں گا۔ تو سرکار اپنے پتران حسنین شریفین کریمین نو بھی نال لے کے آؤ۔ سرکار فرمایا تو یہ میزبان، میں دعوت دیتی ہے، میں قبول کیتی ہے، انہوں نے دعوت آپ دے تے حسین دا مرضی دا مالک جو دی مرضی ہوئے تو سجدہ لمبا کرا چھوڑے، انہوں نے دعوت آپ دے، دعوت ہو گئی، دعوت قبول ہو گئی۔ بادشاہ پتران نال لے کے اس صحابی رسول دے دروازے تے آئے، دروازے تے صحابی موجود ہے، سلام سلام، اللہ کی کلی رحمت نبی نے فرمایا کیا تیری اجازت ہے میں تیرے گھارج قدم رکھا؟ آجاؤ سرکار میرا گھر باغ ہے، دونوں مکان ہے، دونوں جہاں ہے، سرکار تو اٹھی ملکیت ہے، تو انہوں ضرورت نہیں ساڑھے تو اجازت لینی۔ سرکار فرمایا میں جو کرنا ہے لوگوں نے میں نو ویک کے کرنا ہے، تیری اجازت ہے؟ میں سرکار کی اجازت، سرکار نے قدم رکھیا، صحابی آکے ایک، سرکار نے قدم جا کے اگہ رکھیا، ایسا کیا دو، سرکار نے قدم جا کے اگہ رکھیا، ایسا کیا ترائے، چار، پانچ، حضور رک گئے، کی کر رہے ہیں؟ سرکار تو اڑے قدمہ دے نشان گن رہے ہیں، کیوں گن رہے ہیں؟ سرکار میری منت آئی جدہ اللہ دی کلی رحمت نبی میرے گھر تشریف لے سن، ہر قدم دے بدلے غلامت ایک غلام خرید کے عذاب کرے سا۔ امام حسین نے گل سنے، کھانا تناول کرنے کے بعد سب تو زیادہ جلدی گھر جاون دی امام حسین بادشاہ ہوئے۔ اجے امام حسین بادشاہ در دولت سرات موجود ہے، تیز قدم چاہ کے امام حسین بادشاہ ماں کو لائے، ماں دی گلت بہی پا کے دن اماں آج ساڑھے نانے دے ایک صحابی نے ساڑھے نانے دی کیتی ہے دعوت، مزہ آ گیا۔ حسین بڑا عمدہ کھانا ہی، اماں کھانا عمدہ نہیں، کھانے تا ساڑھی نوکری جنت جو مگا لئی دی کھانا عمدہ۔ تے پھر اماں اس نے ساڑھے نانے دے قدم گیڑے، ہر قدم دے غلام آزاد کیتا، سجدہ نے دعا کی تھی اس کا بھلا ہوئے۔ نال امام حسین آگیا اماں میں بھی نانے دی ایو دی دعوت کرا گا۔ گل میری یاد رہے اتنے لوگ باقی نبیاں نہیں بخشا ہوئے جتنے نواسہ رسول اپنے نانے دی امت جو بخشا ہوئے۔ حسین انتے کائنات ساڑھی، انتے جنوین ساڑھے غلام نے، مگر وہ ہائی تاجر وہ کل غلام ڈھیر سارے ہیں، ساڑھے کوئی تو ظاہری دنیا دی دولت کائی نہیں، تو انہیں سچ چاہیے جتنا جو جتے چاہیے۔ میرے اچھے میں بادشاہ تو کسی پوچھے سرکار انت افضل ام ملائکہ، تُس افضل ہو یا ملائکہ؟ بادشاہ فرمائے تیرا سوال ہی غلط ہے، ان الملائکہ کا خدامنا و خدام محبینا، ملائکہ ساڑھے نوکر ہیں، ساڑھے نوکران دے نوکر ہیں، ان تے کائنات ساڑھی غلام ہے۔ نہیں میں دعوت کروں گا، نانے نو دعوت دے چھوڑی، کھانے دا اہتمام ہو گیا، پاک رسول تشریف لے آئے، حضور دے آندان تو پہلے دروازے تے جناب جبریل موجود ہے۔ جبریل کیوں آیا ہے؟ آپ پہ نہیں اس بھیجا ہے، کیوں بھیجا؟ اس پاڑے قدمہ دے نشان گرنے، کیوں گرنے؟ مالک پہ آتا ہے آج جتنے قدم میرے عاشق حسین دی حویلی دے وچ میرا محبوب رکھے دے چاہے، ہر قدم دے بدلے حسین دے ازادارہ تو 70,000 میں جہنم تو آزاد کر دیو۔ اتنے لوگ باقی نبیاں جتنے امام حسین بادشاہ دی وجہ تو بخشی جا رہے ہیں۔ بہت بڑا آدر ہے بادشاہ دی مجلس کراونا، سننا، پڑھنا، صرف بیٹھا رہنا،
بیٹھے رہن دا مطلب یہ ہے کہ ساڈا تعلق حسین نال ہے. جس بندے کو حسین نہیں اس کو کئی شے نہیں. اگر دہلیز سجدات میں کہ بندہ سوچنا بھئی دنیا تے بندہ آ کے دو چیزاں تلاش کرتا ہے، دین ایمان. دیندار ہوئے تو بندہ مسلمان ہوتا ہے، صاحب ایمان ہوئے تو بندہ مومن ہوتا ہے. اگر دہلیز سجدات میں کہ سوچے بھی اندر کون ہے، اندر کون ہے، تو اندر ایک اوہ جس کے بارے رسول فرمائے بارز الایمان کلہو الی الکفر کلہ، ایک کول دا کول ایمان موجود ہے. دوئے دے بارے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ کہ دین است حسین، یعنی دین بھی سیدہ دی حویلی دے وچے، ایمان بھی سیدہ دی حویلی دے وچے. عقل دا بچ گیا حسین. بھرا مارے گئے، پتر مارے گئے، جوان مارے گئے، مہمان مارے گئے. آپ زخمی ہیں، ایڈا زخمی ہیں، کدائیں تیران دے زخم، کدائیں تلواران دے زخم، کدائیں نیزیاں دے زخم، کدائیں پتھران دے زخم. اس سارے زخم غریب دے جسم تہان کھیوی علی دے غیوروں کچھ ایو دے زخمان جڑے جسم تے نہیں غریب دے جگر تے. میں صدقے ہو جاواں کوشش کریں ہوڑی آمنے زلجنا آونا اس سلے جس سلے میں سڑنا ہے تو زلجنال پس ویک کے گل سوچیں باقی شہادت ہوندی ہم تو جنازے آدھے. امام حسین تو جنازہ کیوں نہیں آیا، زلجنا کیوں آیا ہے؟ شریف و منبر کی قسم ہے اس دی وجہ ہے جو غریب دا سجاد بیمارا ہے، بھینا پرددار ہے، جنازہ چاون اللہ آئی کوئی نہ. ایک زلجنا میں صدقے ہو جاوا شاءاللہ اپنے دکھے کے دی آئے کر کے نہ رہو. جس لئے حسین بہنہ نو الوداع کر کے خیام تو باہر آیا نا، فوج ہسی بغیرت ہے کہ دوئے نوادر وس ہون کوئی نہیں سو لگتا. تھک ہویا ہے اکبر دی موت تا مک ہویا ہے، برامہ دی موت کھا گئی. حسین نو مارنا سوکھا ہے، ہر بندہ تیاری کر آوے. حسین نو مارنا سوکھا ہے. منبر دی قسم ہی نہ دے یہ الفاظ بادشاہ دے کنہ تے گئے. میرے مولا نے نعرہ تکبیر بلند کیتا، بابے علی علی تلوار کٹھی چلامنی شروع کیتی. شام تے روم دیا فوجاں بھجنی ہوئی نظر آئیا. شبیر رو کے فرما رہے ہیں روک کے لڑو تسا میرے اکبر نو ماریا ہے. میں صدقے ہو جاوا روک کے لڑو تسا میرے قاسم نو تقسیم کیتا. شریف و مقام نخیلات حسین علم لائے کاڑتے دو ہاتھ ہیں. کون ہے؟ تیری ماں زہرا. اماں میری جگ میں کھڑا جو حسین جگ میں بیٹھ لئی. اماں میں سونا لڑے آنا، شاباش میرا لائق بچڑا سونا لڑے آئے، مگر ماں دو گلہ کرن آئیے. اماں کیڑیاں آواز اندیے پہلی تو ایک گل کرن آئیے آپ تا لڑتا ودائے میرے عباس نو کیوں نہ یالا لڑ دیتا. میں صدقے ہو جاوا آپ تا جان جوانی نصیب ہو رہی، آپ تا جان ودا کرے جائے میرے غازی نو کیوں نہ یالا لڑ دیتا. میرے غازی نو لڑا دے میں آپ تیرے اکبر نو برچھی نہ لگیا. میں نارین قربان کرا میرے عباس لڑا شیدہ دھیاں دے بردے ہونی، میرے عباس نو لڑا دے میں تیرے اصغر نو تیر نہ لگیا. تیریاں بہنہ جگلت نہ ہوئینا. تے اماں تو ہی کیڑی گل کرنا جو آواز جی تو ہی گل کرنا جو ہون تائی بابے علی دی شجاعت دکھائیے. میں تینو صبر علی ایتا پڑھ کے لوریاں سنے دی رہی ہوں ماں بطول دا صبر دکھا. اور شریف کو کہا جو میرے ایمان تو پوچھ دیو تو منبر دی قسم ہے جس نے ماں کیا نا میرا صبر دکھا غریب دی شہادت اٹھائی ہو گئی. پڑھیا سننا للہ و انا الیہ راجعون. تلوار نے آمچ پائیس 16-17 سال ہو گئے مظلوم نہ ذکر کر دیا. آج تک صحیح روایت نہیں پڑھ سکیا جو رحل زین تو نواسہ رسول لکھا کی میں یہ کو جانا جو اشارہ جس سمجھ آ گئی آئی تھا. زین افسوس کر رہی ہے جو حسین لائے گیا ہے، زمین انتظار کر رہی ہے جو حسین لانا ہے. میں صدقے ہو جاوا یہ ایک جاکہ جی میں بزرگ ذاکر پڑھ دیا نیل اکبر دی جوانی دا آسرہ لائے گے. عباس سے بازوان جی ٹیک گھر کے کربلا جی تکبیر نما زہرا
سدکے حسین رہ بیٹھا ہے جوانی نصیب ہوئی چند قدمت مرتجز ہٹیا بادشاہ دے قدمت منہ رکھ کے آدھے جے میری غلطی نہ لگتا ہے تو میں معافی مانگدا میرے امام فرمایا نہ تیری غلطی نہ میری مرضی میں نے لہایا ہے نانے دی امت تو ٹوروان میری مک گئی ہے تھک نہ پوے تو ٹوروان میری مک گئی ہے شریفوں جس لئے امام حسین ذوالجلال بولے نا بغیرت دیکھئے ادب بلندہ بیٹھا ہے ہو سکتا ہے سوار ہو کے نامہ حملہ تھکرے تیرہ دی بارش کرو اور کھیوی علی دے غیورو مسلمان نماز رسول دو تیر بردے رہے ایک مرتجد بارو بھاج بھاج کے اپنے جسم دے تیر دھرے داریا شالا جوانی نصیب ہوگی جس نے ایک پاسا تیرہ نال پھر ہو گیا مرتجد نے کروٹ بدلی ایک تیر چوک کے شبیر دی پیشانی ادلک یا زہرا تیر تا لگ رہی مرتجد جھان پہ آئے آدھا یا میں گوڑی لینا میری کان پہ چڑھیا آواز آدھی ہے جو نہیں چڑھ سکتا تو میں پاسا لینا ہون تا چڑھیا میرے بادشاہ فرمائے جو چڑھ یاما تا لائکی دے ویسے آدھا آکھے تا بکیہ ماں زہرا کل آکھے تا مدینہ نانے مصطفیٰ کل آکھے تا لجب باب علی مرتضیٰ کل شبیر رو کے فرمایا اے سارے کربلا میرے سجدے دا انتظار کر رہے میں صدقے ہو جاواں میں دارین قربان کر چھوڑا تو ٹورمان میری بہنہ میں میری موت دی اطلاع دے حیوان آئی نا ذمہ داری نال پیدا کربلا جتنے حیوان آنا سب تو زیادہ تھکو ہے مرتجز آئی سب تو زیادہ زخمی بھی مرتجز آئی سب تو زیادہ تسا بھی مرتجز آئی پوچھو کیوں اتنی دفعہ حسین میدان اچھ گیا ہے نا اے نال گیا ہے جب بادشاہ نو تیر لگے انو نال لگے لوگ آدھن شیعہ گھوڑے نو سلام کر دیں میں نو 10-72 گھنٹے دا تسا حیوان ہوئے مالک اس نو دریا دے کنارے تے آزاد کر چھوڑے پانی دن ویسی نا او شریف ہو جیڑا پانی دن جاوے انو شہیدہ دیا دھیاں سلام نہیں کرے دیا جیڑا پانی آلے پاس کان کر گیا کہ تو ماندہ رہے میں کیوے دیوا علی دیا دھیاں تسیا میں صدقے ہو جاواں میں کائنات قربان کر چھوڑا میرے بادشاہ فرمایا من میں یہ بہنہ نے میری موت کی اطلاع دے تو اتنا رونا جتنا میری سینڈ منظور ہے میری بہنہ نے میری موت کی اطلاع دے اپنی زبان بول کے آدھے مولا میں کی بن کے آکھاں جو تواڈی ماں بطول دی چادر تے جاؤ کھاتے ہیں تواڈا بھرا دشمنت لائے گیا ہے تے میں جیندہ ودا میں صدقے ہو جاواں کی بن کے آقا تواڈا بھرا دشمنت لائے گیا ہے تے میں جیندہ ودا شبیر رو کے فرمائے سر جھکا مرتجز نے سر جھکائے مظلوم نے اپنے سینے تو خون چاہے مرتجز دے متھے دلا کے فرمایا ہون ٹور ون کنات تے باہر ون کے ہڑک تے راگ دی مارے علی دیاں دھیاں تیرے متھے تے میرا خون وے کہ سمجھ مشن مار مک گئے مرتجز دے پڑے شبیر سجدے سر رکھے پڑھیا سبحان رب الاعلی و بحمدہ مر سجدے جو سر چاہے ایک واری فوج عشق یاد بٹھا مڑ بہنہ دے خیمے علی پھسے سیانے لوگ غیرت مند لوگ میرے سامنے بیٹھے ہو بندہ اللہ زدہ مہمان ہوئے جنگل دا ماحول ہوئے دشمن پہ غیرت ہوئے بندہ عقل نہ باچ گئے ہوئے تو مڑ سجن یاد آندن بہنہ دے دیاں دا ساتھ ہوئے اور کوئی یاد نہ آوے تو بھرا بھراواں دے مان ہوندن بھرا بھراواں دی کمر دا زور ہوندن بھرا بھراواں دے آسرے ہوندن بھرا ضرور یاد آندن میرے امام نے مقتل علی پاسے دیکھ کے فرمایا یا پرسان الحجا یا ابطال الصفا او میرے بہادروں او میرے شاہ سواروں او میرا عباس او میرا اکبر قاسم او محمد او بریر بن خزیر حمدانی او مسلم بن عصجا این انتم کنے ٹر گئے ہو انا انادیکم لمالا تجیبون میں سڑ بیٹھا مرینا میری گال کا جواب کیوں نے دے دے اس کے بعد جینا درد پھریا شفیر بہن کیتا من پرتی قسم جگر پھٹنا ہے اوالا نیت من بعدکم انہ بنات الرسول قد اللہ اللہول تانے ٹر وجر دے بعد تانے رسول دیا دھیا وال کھول کے بیٹھیا میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں
रसूल दिया दिया वाल खोल के बैठिया रो दिया शरीफो बस मुकाई वैन करा उदू का दिल टुरिया उदू धी टुर पई दुआ मंगी करो शालकाई भी धी प्यो नु मरदा तो वेखे पर मरीदा ना वेखे बड़ी औखी कातिल तो पहले धी आ गई बाबे दे गल च पाइयां सपाई जिंदी छोटी औलाद है रो रो के पिया जी बाबा मेरा जख्मी बाबा मेरा तस्सा बाबा मेरा उम्मत दा मेहमान बाबा भिरावत पुत्रा दी जवानी नसीब हुई भिरावत पुत्रा दी लाश चार चार थक होया बाबा बाबा बहु औखी आईया बाबा मैं उठदी ते बांधी आईया बाबा मैं पुछदी पुछांदी आईया बाबा मैं झिणका जलेंदी आईया मैं सदके हो जावा इस बाद बाबे दे गल च बाई कट के बाबे दी आंखी जो रेत ते खून साफ कर गया दी वेख बाबा मैं मरींदी आईया ओ मैं सदके हो जावा वेख बाबा मैं मरींदी आईया बाबा तुम क्यों पे मरे दे मेरे इमाम फरमाया मासूमा आज दे बाद तेन मेरा सीना नहीं लभना फुफियां नू मजबूर न करें फुफियां तो मंगे का शह नहीं जित जा लभ वनी उत सब वने वो थी गल पे करते हैं जो गरीब अग चाहिए तो सामने कातिल है इमाम दीन दे डिठा मुरजालिम दे हाथ च खंजर बेगैरत कोल आ गया दा हुसैन के लग दी है फरमाया जालिम मेरी धी है कमीना बकवास करके आदा धी जो सड्डी है हुण बच वही से मैं सदके हो जावा चल अपने दुखे के लिए हाय न करो कोशिश करे अली दी धियां नु मुकान देवन दी ते जेला वाली मुकान नवेकली मुकान है बीबी दी शरीफ मुकानियां मेरे मौला फरमाया तू कमीना अदब तुवारी है तेन क्या पता इयो जी हालत प्योवां दी होवे ते धियां सड़ींदियां नहीं धियां आपे आवेंदियां मैं सड़ी नहीं मेरी धी आपे आई है कमीने दो सवाल कीते पहला सवाल करके आता है धी टुरे से या धी दे सामने कुछ नहीं दूसरा सवाल करके आता है आप टुरे से या मैं टोरा मेरे इमाम फरमाया तू कमीना अदब तुवारी है कट कर एक करबला दी छोटी ज़हरा है मैं सदके हो जावा इन मैं आप टुरे सा कातिल कंड कीती इमाम धी दा मत्था चुम के फरमाया सकीना जिहड़े अगे टुरदे रहे नो मेरे पुत्रां तू मेरी धी है मेरी गैरत का मसला है इन्ना हया कोई नहीं करना मेरा पुत्र बीमार है मेरिया भैन पर्देदार है मैं लहजे दा मेहमान हाँ तेरी तो लाश चावाना लाई कोई नहीं मैं सदके हो जावा जिसने बाबे आखे न टुर जा शरीफों इयो जे वक्त दे धी प्यो नु छोड़ के नहीं वेंदी खुदा न करे कई धी वेखे ओदे प्यो नु मरिंदा प्यो वे गलियां भजदी बाजारां च भजदी चाचा दे नाल सड़ मारदी मामियां दे नाल सड़ मारदी रो रो के आदी है कोई आओ छुड़ा लो मेरा बाबा पे मरीदा जिसने बाबे आखे न टुर जा धी बाबे दे गल च बाई जबाइया इमाम सजो बा चुड़ंदन धी खबियो गल च मां पा लेंदी इमाम खबियो बा चुड़ंदन धी सजो गल च मां पा लेंदी सड़ के फरमाया अम्मा फिजा मेरी धी नु चाल आए मेरे सजदे दा टाइम हो गया शरीफो जनाब फिजा मासूमा नु चा के टुरी इमाम सजदे ते सर रखया गैरत ने सर ते हाथ रखया कमीने पहली जरा मारी है धी फिजा दी कान दुल्हे आई है मैं सदके हो जावा बेगैरत दुई जरा मारी है बाबा बाबा करके पीछा दौड़ी है कमीने त्री जरा मारी है कोल आख्या दिए ना मार तेरी भी खाई धी मैं सदके हो जावा मैं सदके हो जावा ना मार तेरी भी खाई धी और शरीफों पे गैरत नहीं रुकिया कमीना चौथी जराब पे आया है मासूमा नजफ वाले पास मुंह जगीदा है दो याद सार तेरा गया दिए नबिया का मुश्किल कुशा दादा नजफ छोड़ कर बला मेरा बाबा मरी ना दिया मैं सदके हो जावा बाबा दिल दिया मैं यतीम नहीं भैया और शरीफों के सर जवाब नहीं आया बेगैरत पदवी शराब ते आया है धी नमाज कोई नहीं लगा सैदों
میں سج کے ہو جاوا میں سج کے ہو جاوا جھڑے والی بھی آئی اٹھا والا لا بلے راجا اللہ جانے کھویں اٹھائی داری آئے جس نے اٹھی گلیے فرات والے پاس رو جگی داس تو آج رب سہرہ تیرا گیا دیے مان چاچا او میرا علمال چاچا او میرا معاشقی چاچا چاچا جلدی آ میرا پاپا مریدہ پیا ہے ان تو ہی جواب نہیں آیا کمینہ چھویں ضرب دیا ہے آسمان تو ہماری نور دی لٹھی ہے مظلوم نے ترسلہ محلینا حلال آواز بیا دیئے ہے کہ لہذا میں او تو قتال نہ کر میں کرنا ایسا تقبال میرا نانا آگے وہ جکار بال دے او گھر بھی رہا تو نالے ہندر دیدار دلو گردر پھیریش رو کیا دائے ہونے نازے کے دل میں صدقے ہو جاوا میں صدقے ہو جاوا ہونے نازے کے دل اے محمد او دنیا تے قائم مثال میں گمانے سامنے میں صدقے ہو جاوا شریف کو کبھی نہ نہیں رکیا میرا سردہ مرندہ آیا ہے نامی ضرب تے آئے قاتل تھاک بھی آئے خنجر زمین تے رکھیاس آتے حسین تیرے گل تے کوئی اور گل دسنا ہے آیا شبی تیرے گل تے کوئی اور گل دسنا ہے مظلوم نے تسلہ محلینا ہونے آواز بیان دیئے ایک گل نہیں پہ پنج کچھ دل او کار ظالم ظلام زیادہ ایک نانے دو جانا دینا او تریجا گلی حسان بیادہ آدھے ہوئے کھنر چلا آنکھ بند کر کے او تری پودنا کھالی دردنا علی دی دید کرنے جدوے دے آیا ہے لگام نے ہاتھ پایا کجیے گلا دے تیرا میری ماں دی چادر تے جو کھاتے آلی تو جلا گلا دے تیرا ہے گلے جبائی جبائیاس رو کیا دیئے کتے پاک دلہ آئی آئے زینب را او میں تُنا سجانام سنا دے او تیری دیر کو لیکھ کے ایک رگ دوئے او مگ مار گئے ماتم حسین Siapa?